لال پراں دے نی، او غلطیاں معاف چا کر، او بندے بھل وی تاں جاندے نی۔ السلام علیکم، میں سکندر جٹ کنگرا۔ میرے ویورز، فالوورز تے مینوں لائک کرن والے میرے پیارے پاکستانیو، I love you. اج میں تہانوں بڑا کیوٹ جیہا، فنی جیہا پروگرام نا، چھوٹا جیہا کچا گھر تے کچے گھر دے اندر مرغیاں تے مرغیاں دے وچ کٹے تے وچھے تے سادہ لوک وکھان لگا۔ اینوں لائک we کرنا، سبسکرائب وی کرنا تے ساڈے نال محبت دا اظہار وی کرنا۔ ایہہ تے کوئی حال نہیں وی یار، تسی ویڈیو وی چیک کرو تے انج وی نہ کر سکو تے بڑی ماڑی گل اے۔ میرا دل ایہہ ایڈا ہوندا تے اینا ہو جاندا اے۔ آ جاؤ، تہانوں وکھاویے، آ جاؤ، آ جاؤ بھائی۔ میرے پیارے پاکستان، ایہہ کچا مکان، ایہہ اج توں 20، 30 سال پہلے لوک اس تے رہندے آئے۔ انج ای مکان بناندے تے ایہہ صفائی ویکھ لو، ہاں، ایہہ ویکھ لو سفیدی، سیمنٹ توں زیادہ صفائی تے خوبصورتی۔ تے ایہہ عورتاں نیں پنڈ دیاں سادہ، اوہ سادہ مٹی کڈھ کے نا چھپڑاں وچوں، ٹویاں وچوں، تے اینوں کہندے نیں پوچا، پنجابی چ پوچا۔ ایہدے وچ چیکنی مٹی مکس کر کے تے دیواراں تے ماردیاں تے ایہہ انہاں ہتھاں نال لپائی کیتی اے۔ ایہہ ویکھ لو دیوار، ایہہ دیوار وی، ایہہ دیوار وی، ایہہ ہتھاں نال لپائی ہوئی اے تے ایہہ دیوار وی۔ آؤ تہانوں میں گھر دے اندر وزٹ کراواں گھر دا۔ میرے ویورز تے میرے پاکستانیو، گھر دا ماحول ویکھ لو۔ اینوں آہندے نیں سادہ ماحول، سادہ زندگی تے خوشحالی۔ تھوڑے وسائل دے وچ انسان فیر وی خوشحال اے تے اور اپنے آپ دے مطمئن نیں۔ سوندے وی اپنی نیندر نیں تے جاگدے وی اپنی نیندر نیں۔ ایہناں نوں ایہہ بس ستیاں آہندے نیں کوئی سد نہ مارے یا ستیاں بندے نوں تکلیف نہ ہووے۔ ویکھ لو مرغے، اصیل چوچے، اصیل ککڑ تے آہ گاواں، دیسی ماحول۔ ٹھیک اے جی، پیر دی آواز بڑی اے جی۔ اصل کنٹینٹ جیہڑا سی نا، اوہ ایہہ اے کہ ایندا آواز دا جادو تہانوں وکھانا تے پنجابی شاعری تے جنوں آہندے نا ماہیے۔ ماہیے کہ دوہڑے؟ جی، ماہیے۔ ماہیے۔ کی؟ ماہیے۔ اینوں وی لگا عشق۔ تے عشق دے روگ جیندے اندر نا بڑا اندر جیہڑا روگ اے نا اندر، باہر آنا چاہندا۔ اج میں غبار جیہڑا اندروں عشق باہر کڈھان لگا بذریعہ زبان۔ چلو جی، بسم اللہ زمان صاحب۔ ایو لال پراں دے نی، لال پراں دے نی، او غلطیاں معاف چا کر، او بندے بھل وی تاں جاندے نی۔ کیہڑی زندگی یار غریباں دی، دھکے در در کھاندیاں وتنا۔ غربت دے تیز طوفاناں وچ، اوئے ہر قدم تے ڈھاندیاں وتن۔ تھک پونا ہجر دے سفراں وچ، جا جا تے بہندیاں وتنا۔ دکھ سجن دے خضر فقیر میاں، او چی وڈھ کے ساہندیاں وتن۔ ساوی سر ویلے او سجن گوانڈوں دے، او اکھیں ٹھردیاں ہر ویلے۔ چنگے سجن ہوون تاں بیلی مکدا ای کجھ نہیں، جے کول ایمان تاں ہووے۔ کم کوئی نہیں سنگت دی وائی ورگا، او مشتاق دھیان جیو۔ بھاویں راج بھنور دا رہ نہ رہ، توڑے تک کرامت تاں ہووے۔ مر گیاں وی قبر تے رش رہندا اے، جے بندہ کجھ انسان تاں او۔ پیارے پاکستانیو، لائک کرنا، سبسکرائب کرنا، میرا چھوٹی جیہی کوشش اے۔ تے کنجوسی نہیں، کنجوسی نہیں، تھوڑا جیہا خلوص اور سپورٹ دی ضرورت اے۔ فی امان اللہ، میرے طرفوں ہسدے رہو، وسدے رہو، پاکستان زندہ باد۔